تاں ایہہ پیپ جیہڑا ہے، پوریوں جڑدا وی نہیں۔ پتہ نہیں کتھوں کتھوں لیک ہے، کتھوں کتھوں اینوں ٹانکے لاواں، دس کدے جاواں؟ سارے کم مینوں کرنے آ جاندے نیں۔ اوئے چڑھی جا، اوئے۔ لے بھئی، ہن کجھ مضبوط ہو گیا۔ شیبی، توں؟ او کیویں آ گئی اج آزاد ہو کے؟ میں آکھیا، ہاں، میں لیلا نوں مل کے آواں۔ اچھا، فیر؟ فیر کی، میرا دل کیتا، میں ویکھن آ گیا۔ اج تے بڑے کپڑے شپڑے، کدے خواب ہی تاں نہیں آیا؟ نہیں، میں آکھیا نویں کپڑے پا کے جاواں، مل کے آواں۔ شیبی، میں سندی پئی آں، تیرا چاچا بڑا ظالم ہے۔ نہ نہ، میرے نال بڑی محبت کردا، بڑی محبت۔ پیو پیو ہوندا ہے تے اوہ ہوندا ہے جیہڑا اپنا ہوندا ہے۔ میں تیرے بارے سارا سن چکی ہاں، ٹھیک ہے؟ باقی کوئی انگوٹھے سائن نہیں کرنے، ٹھیک ہے نا؟ لیکن میں تیرے پیو چاچے نوں نہیں ڈٹھا، کیونکہ میں بہت عرصہ باہر، اس توں بعد واپس آئی ہاں۔ بچپن ہائی تے میں گئی۔ میں دسنا، میرا والد تے والدہ جیہڑے ہن نا، اوہ بچپن ہی مر گئے۔ مینوں چاچو نے دسیا۔ اچھا۔ ہاں، ہن اوہی میرا ابو ہے۔ شیبی، میری گل سن، توں بڑا اک نا سیدھا سادہ ہے۔ ہاں۔ ایہہ تیرا چاچا بہت چکر باز ہے۔ اچھا۔ شیبی، توں نہیں سوچیندا، نہیں سمجھیندا، تیرا ماں پیو کیوں مریا اور اوہدی وجہ کی ہائی اور تیرے ماں پیو دے قاتل کون ہن؟ نہیں، میں چھوٹا جیہا ہم، اس ٹائم اوہ فوت ہو گیا۔ مینوں چاچو نے دسیا۔ میری گل سن۔ تیرے چاچو نے کجھ گلاں ایسیاں سنیاں کہ تیرے ماں پیو دے قتل دے وچ انہاں دا وی ہتھ ہے۔ نہیں نہیں، قتل نہیں ہوئے، انہاں نوں ویسے مر گئے آ۔ اوہو شیبی، میرا ماں پیو تے مر گیا، لیکن جو مینوں اوہ دس گیا ہے، اوہ حقیقت ہے۔ اک گل ہور میری کن کھول کے سن لے۔ تیرا تے میرا بچپن دے وچ نکاح ہویا ہے۔ میں کل وی تیری، اج وی تیری۔ اور تیرے چاچے دے ظلم دی وجہ توں میرے والدین نے مینوں ہمیشہ ہمیشہ اتھوں دور رکھیا۔ ہن میں جوان ہو کے اتھے آ گئی ہاں، لیکن تیرے چاچے نے مینوں فی الحال نہیں ویکھیا اور نہیں جاندا، نہ ہی اتھوں والے جاندے نیں۔ ٹھیک ہے، میں تینوں رستے چ ملی ساں نا، میں تینوں دسیا ہی نا کہ میں تیری رشتہ دار ہاں۔ لیکن اج ایہہ گل سن کے غور کر، کدی دے واسطے سائن انگوٹھے توں نہیں لانے۔ نہیں، چاچا میرا بہوں چنگا ہے۔ اوہو، تے میں کدوں آکھیا گندا ہے؟ تینوں آپے پتہ لگ جاسی۔ نہیں، بہوں چنگا، مینوں روٹی پانی، کپڑے نویں لے کے دتے، سارا کجھ اوہی دیندا، بہوں چنگا۔ تینوں سمجھاونا، اٹھ رکشے تے بہاونا۔ ہن میری گل سن، سدھا گھر جا۔ تے جدوں میں تیرے گھر آواں، میرے بارے کوئی گل چاچے نوں نہیں کرنی۔ نہیں کرنی، نہیں۔ میں اجے تک دسیا ہی نہیں اوہنوں۔ توں دسیں وی نہ۔ چاچو نوں دسیا ہی نہیں پئی۔ میں تیرے گھر آ کے نا سارا معاملہ ٹھیک کر دیساں، ٹھیک ہے؟ ٹھیک۔ ہن توں جا۔ ہن میں جاواں؟ ہاں، جا۔ جاواں؟ یا میرے ربا، اوہ کیڈا سیدھا سادہ ہے تے اوہدا چاچا کیڈا ظالم ہے۔ ہائے ہائے۔ پتہ نہیں اج بال سوار کے۔ چاچو، میں تہاڈے نال اک گل کرنا۔ پہلے دس بھئی، توں گیا ہویا کتھے آں؟ میں میلے تے۔ ایہہ آ کپڑے تے ایہہ آ میلے والا لباس ہے؟ جی۔ ہیں؟ ایہہ میلے والا لباس ہے؟ میں تینوں پچھ کے گیا۔ میں تہانوں دسیا نا اودوں۔ کی دسیا ای توں مینوں؟ ہیں؟ کی دسیا یا؟ کی دسیا یا مینوں؟ میں تہانوں دسیا سی میلے تے جانا۔ میں تینوں کئی واری آکھیا بھئی میری اجازت توں بغیر چوکھٹ توں باہر پیر نہیں رکھنا توں۔ توں مڑ کیویں گیا ہیں؟ ہیں؟ میں تیرے کولوں کی پچھدا کتی ہاں؟ او دس وی سہی، گنگیاں لڑ گئیاں نیں۔ چاچو، میں اک تہاڈے نال گل کرنی ہے۔ کیہڑی گل کرنی ہے؟ میں لیلیٰ نال پیار کرنا، اس نال میرا نکاح ہویا، میں اوہ لینی۔ لیلیٰ نال؟ جی۔ اس گل دا تینوں پتہ ہے بھئی میرا وڈا پتر امریکہ پڑھن گیا ہویا ہے؟ پتہ۔ اوہ وی امریکہ پڑھن گئی ہوئی اے۔ اوہ ہن آ گئی۔ اوہ واپس آ رہی اے۔ میرا پتر وی واپس آ رہیا۔ تیری جرأت کیویں پئی اے کہ لیلیٰ نال؟ ابا، لیلیٰ آ گئی اے، میں اوہنوں مل کے آیا۔ میری اک گل ذہن وچ رکھ لے، لیلیٰ دے خواب ویکھنے چھڈ دے۔ کل آونا پٹوارے، توں انگوٹھے لاونے، دستخط کرنے نیں۔ تیری جتنی اک جائیداد اے، ایہہ میرے پتر دے ناں ہونی چاہیدی اے۔ نہیں، نہیں، میں انگوٹھے نہیں لانے۔ لیلیٰ نے مینوں سمجھایا، میں انگوٹھے نہیں لانے۔ اوئے، اس گل نوں توں پچھتائیں گا۔ میں نہیں انگوٹھے لانے۔ او لیلیٰ کون اے؟ اوہ تاں ایڈی ساری ہائی جدوں اوہ پڑھن گئی آہی، تے اوہ ایڈی وڈی کڑی وی ہو گئی اے۔ لیلیٰ نال میرا نکاح ہویا، منگ ہوئی اے میری، میں اوہ لینی اے۔ میں انگوٹھے نہیں لانے۔ میری گل سن لے، اگر اج توں بعد ایتھے توں لیلیٰ دا ناں لیا، تیرا زندگی دا آخری دن میں بنا چھوڑنا ای۔ میں لیلیٰ لینی ہی لینی اے، اوہ میری منگ اے، میں اوہ لینی ہی لینی اے۔ توں میرا چاچا، توں مینوں لے کے دے۔ شبی، ایہہ خیال چھوڑ دے۔ اوہ میرے پتریراں دی دھی اے، اوہ میں اپنے پتر واسطے لینی اے۔ نہیں تاں جیویں تیرا ماں پیو مرایا ای، انہاں کولوں میں تینوں اتنے پیارے بیبی، چھوٹے چھوٹے، پیارے پیارے شونو شونو۔ کیا بات ہے، او مائی گاڈ۔ لیلیٰ۔ جی۔ توں سچ بولینی ایں؟ ہویا کی اے ہن؟ میرے ماں پیو نوں میرے چاچے نے مرایا۔ اج اوہنے مینوں اپنی زبان وچ دسیا۔